اللہ والذین آمنوا فإن حزب اللہ هم الغالبون۔ اے آسمان دیو فرشتیو گواہ ہو جاؤ، اللہ سونا 6ویں سپارے پہ فرماندا ہے آیت نمبر 55 وچ، آیت نمبر 56 وچ سورہ المائدہ وچ اللہ فرماندا ہے لوکو بے شک میں اللہ تے میرا رسول تہاڈا ولی ہے، او میں مددگار جے تے نال میرا رسول بھی۔ آئی یار میرے کل قرآن پاک موٹیاں لفظاں والے ہی وے، انما ولیکم اللہ ورسولہ، تیرے ساتھی تیرے مددگار تیرے معاون اللہ ہی نالو دا رسولی تے والذین آمنوا، تے جڑے ایمان لے آئے نے جڑے ایمان والے نے انہاں دی نشانی بھی دسی ہے، یقیمون الصلاۃ، وہ نماز قائم کردے نے، ویؤتون الزکاۃ، اور زکات بھی دیندے نے، وہم راکعون، اور رکوع بھی کردے نے۔ یار قرآن دے پر آیت نمبر 55 آیت نمبر 56 تو یاری امریکہ نال ہی لائی جانا ہے تے بیڑا ڈوبی جانا پیا، یاری رب دے حبیب نال لال ہے تے کیڑا تیرا مل لگدا، یاری رب دے حبیب یاری رب دے حبیب نال، یاری رب تے رسول نال لال ہے، چہرہ اپنا تو داڑی نال سجا لے تے کیڑا تیرا مل لگدا۔ یار نہیں سی گل آکھنی اسی تے پھر آئی تے رہ گئی، اگلی پہلی گل تے ٹھیک ہے، اگلی گل ذرا اوکھی ہے، جنہ دی انگیجمنٹ نہیں ہوئی وہ تے اونجی بیچارے رہ جان گے۔ او میرا ویر اللہ اکبر، چہرہ اپنا تو داڑی نال سجا لے، سویرے اٹھ کے سیفٹی ریزر لے کے او صابن لا کے اے میرے نبی دی سنت نو قربان نہ کر، جس رب نے تینو حسین بنایا جمیل بنایا، وہ تیرا حسن داڑھی منن نال نہیں، داڑھی رکھن نال بھی اسی طرح ہی رہے گا۔ چہرہ اپنا تو داڑھی نال سجا لے تے کیڑا تیرا یاری رب تے رسول نال لال ہے، شغل اپنا نماز بنا لے، بجلی